میسج چلان جن مولی خادمی نہیں آ رہا، مولی خادم نہیں آ رہا، کیوں نہیں آ رہے جی؟ کہندے نو گلاں بڑیاں ڈاڈیاں کرنا۔ میں کہا میں کیڑی ڈاڈی گل کیتی جی؟ گل تو سیدنا صدیق اکبر اتنی انہیں گل کیتی عروہ بن مسعود نے کہ جناب ہے تو انہوں چھڑ جان گے، تو سیدنا صدیق اکبر کی گل کیتی؟ فقال له ابو بکر امسس بزر اللات، ناموس رسالت تے گل تو سیدنا صدیق اکبر ڈاڈی کیتی۔ یہ ترجمہ میں بھی کئی بار یہ سٹیج تے بیان کیتا، میں ترجمہ نہیں کر سکیا، نا پیر علماء بھی نہیں کرن گے۔ ناموس رسالت تے گل انجی ہوندی پتر، مودی نال مشائخ کانفرنساں کرانیاں ہورن، مودی کیڑا دسو جی وہ گاں دا موتر پین والا کیڑا صوفی ہے؟ اسی تے بیٹھے ہیں نا صوفیاں میں، الجنس و یمیل الی الجنس، لاؤ جی گاں دا موتر پین والا کیڑا صوفی؟ او وی قسم دے بتاں کے جھکن والا ہے جی، او گاں دا موتر پین والا تے جناب چوہیاں کے جھکن والا، او کیڑا صوفی؟ او صوفی تا امام ربانی ہے، گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے۔ او صوفی تے سلطان الہندن جنہاں تے دربار تے جاندیاں جاندیاں چنڈ مروا دتی، فرمایا اے کدھر آیا، اے کدھر مندر وچ جائے، میرے دربار وچ خواجہ محمد حسن باروی آوے، ڈاکٹر اشرف آصف جلالی آون، ممتاز قادری آون، جیڑا غیرت چرنا تے چرن والا اتر جائے۔ پھر چنڈ بھی کیوں جی لگی، لوائی بھی سلطان الہند نے، اوتھے ڈاکٹر صاحب تقریر کر رہے سن، مولی خادم تک گیا ہی کوئی نہیں، اوتھے کنے تک چنڈ مروائی؟ چنڈ بابے ہوراں مروائی۔ اور بابے ہوراں دے خلاف بھی بولنا شروع کر دو کہ صوفیاء وہ نہیں ہوتے جو چنڈ مروائے، صوفیاء وہ ہوتے ہیں جو مودی ہوتے، کھوتا نہ ہوئے تھا۔